اور تھوڑے سامنے شاعر توحید و سنت حضرت مولانا ابو بکر صدیق محمدی صاحب اوف روشن والا تشریف لیان اور نعتیہ کلام پیش فرمان۔ چلو چلیے نبی دے گھر بار ایک واری تے کریے دیدار سوہنے دی نگری دا۔ مل کے بولو نا تھوڑا تھوڑا ملنا بولو۔ چلو چلیے نبی دے گھر بار چلو چلیے نبی دے گھر بار ایک واری تے کریے دیدار سوہنے دی نگری دا سوہنے دی نگری دا سوہنے دی نگری دا۔ ویکھو کڈے چنگے انہاں لوکاں دے نصیب نے ویکھو کڈے چنگے لوکاں دے نصیب نے جیڑے رہندے سونے نبی پاک دے قریب نے جیڑے رہندے سونے نبی پاک دے قریب نے۔ جنہ ویکھیے مدینے دی بہار جنہ ویکھیے مدینے دی بہار ایک واری تے کریے دیدار سوہنے دی نگری دا۔ جھوم کے ذرا پڑھو نا چلو چلیے نبی دے گھر بار چلو چلیے نبی دے گھر بار ایک واری تے کریے دیدار سوہنے دی نگری دا۔ لو عمیر بھائی بڑا پیار والا جملہ پڑھنا چاہنا۔ جمنا تھاما دیا قسمہ رب آپ اٹھائے جتھے جبریل کے پرم نو بچھائے جتھے جبریل کے پرم نو بچھائے وہ ایڈے سونے نے مدینے دے بازار وہ ایڈے سونے نے مدینے دے بازار ایک واری تے کریے دیدار سوہنے دی نگری دا سوہنے دی نگری دا۔ چلو چلیے نبی دے گھر بار چلو چلیے نبی دے گھر بار ایک واری تے کریے دیدار سوہنے دی نگری دا۔ اس کلام دا آخری جملہ تے بڑا پیار والا ادھر ہن سارے میرے ول تکیا جے۔ ویکھو جی ایوب والا کیسا او مقام نے ویکھو جی ایوب والا کیسا او مقام نے ویکھو جی ایوب والا کیسا او مقام نے جتھے آقا ہوئے پہلی بار میں غمام نے جیڑی ڈاچی اتوں لتھے سردار جیڑی ڈاچی اتوں لتھے سردار کیسا شانہ والا خوسی رغوار سوہنے دی نگری دا سوہنے دی نگری دا۔ چلو چلیے نبی دے گھر بار چلو چلیے آخری باری پڑھو نا ملنا مل کے چلو چلیے چلو چلیے نبی دے گھر بار ایک واری تے کریے دیدار سوہنے دی نگری دا۔ امیراں دی گل نہ غریباں دی گل مدینے نو جانا نصیباں دی گل مدینے نو جانا نصیباں دی گل۔ چلو چلیے نبی دے گھر بار ایک واری تے کریے دیدار سوہنے دی نگری دا۔ شان صاحب دو جملے پڑھ کے گل مکا دینی ہے۔ میری پیار نال سارے پڑھو سبحان اللہ سارے پڑھو سبحان اللہ۔ شان صاحب دو جملے پڑھ دئیے پڑھو ہاں پھر سبحان اللہ۔ شان صحابہ بے فیض انسان دا کی فائدہ ناقص امام دا کی فائدہ جڑی ذکر صحابہ چ چپ رہے اس چول زبان دا کی فائدہ۔ شان صحابہ کر لے نبی دے صحابہ نال پیار زندگی دے وچ خوشی رونق بہار کر لے نبی دے صحابہ نال پیار زندگی دے وچ خوشی رونق بہار۔ رضوان بھائی اج سون دا مزہ نہیں آ رہا ذرا جم کے چلے نا اگے اگے بجے بین المحبت دے نال ادھر تک آ جے۔ کر لے نبی دے صحابہ نال پیار زندگی دے وچ خوشی رونق بہار زندگی دے وچ خوشی رونق بہار۔ جن گھر بار سب دین تو لٹایا ہے
ان کی میں حق بی بی فاطمہ دکھایا اے ان کی میں حق بی بی فاطمہ دکھایا اے بندہ بان پنگیاں میں چگلا نہ مار بندہ بان پنگیاں میں چولا نہ مار کار لے نبی دے صحابہ نال پیار انج تانوں جملے دی سمجھ نہیں آئے گی ادھر میرے وال تکیا جے صدیق اکبر جے دل نبی دا دکھایا ہووے ثبوت دے وہ صدیق اکبر جے دل نبی دا دکھایا ہووے ثبوت دے وہ صدق دا پیسہ جے ذات اپنی تے لایا ہووے ثبوت دے وہ رفیق خجرت دا او دشمن عقل تو گل منا نہیں سکدا جو آقا تو گر لٹاوے او مال زخرا دا کھا نہیں سکدا کار لے نبی دے صحابہ نال پیار زندگی دے وچ خوشی رونق بہار کار لے نبی دے صحابہ نال پیار زندگی دے وچ خوشی رونق بہار صدیق دی صداقت قرار کر لے عمر بہادر جرار من لے عمر بہادر جرار من لے علی عثمان دا وی بن خوبدار علی عثمان دا وی بن خوبدار کر لے نبی دے صحابہ نال پیار کر لے نبی دے صحابہ نال پیار زندگی دے وچ خوشی رونق بہار لے شوق سے نام صحابہ کا کر چرچا عام صحابہ کا اگر طلب ہے تجھ کو جنت کی تو پہلا پھان صحابہ کا اسلام کی عظمت کے مینارے ہے صحابہ اسلام تو دریا ہے تو کنارے ہے صحابہ اگر چاند محمد ہے تو ستارے ہے صحابہ واللہ میں جانتے پیارے ہے صحابہ ہر قوم پکارے گی ہمارے خیر ہر زبان پکارے گی ہمارے خیر